نبی اگر جھوٹا وے بھا ساڑ وجیا اگر جھوٹا وے بھا کھا وجیا معلوم دیا تو جھوٹا ہی ابراہیم اللہ دا نبی سچا ہے ابراہیم نبی اللہ دا سچا نبی ہے اومدو کتاب لکھم علماء کرام نے کتاب دے اندر لکھے اے نمرود دی کافر دی بیٹی اللہ کے نبی کو آواز دیتے آدیا دے ابراہیم کیا میں بھا دے اندر سلام لاؤں بھا میرے واسطے بھی گلزار بن سکتی ہے کیا بھا میرے واسطے بھی ٹھنڈک بن سکتی ہے اللہ کے نبی پر میں دکھا میرا کلمہ پڑھ لا الہ الا اللہ ابراہیم رسول اللہ فرمایا اے نمرود دی بیٹی نے کلمہ پڑھے اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام کا کلمہ پڑھنی کریے آج ابراہیم تیرا کلمہ پڑھ کی دینی اور بھاگ اندر چھلانگ مارا کیا تھا میرے واسطے گلزار بننے سے اللہ دے نبی پر میں دنہا اور بسم اللہ تو پڑھ بسم اللہ پڑھ دے بھاگ اندر چھلانگ مارا تیرا کم میں باغ گلزار بنا دے میرے اللہ دا کم میں فرمایا نمرود دی بیٹی نے بھاگ اندر چھلانگ ماری اومدو کتاب لکھا آدھی اللہ میں تیرے نبی دا کلمہ پڑھیں تیرے نبی کو سچا مان دیا اللہ میں نے آدھی دے بھاگ دے اندر میری بھیا اللہ دے نبی دے جیڑی بھاگ دے اندر اللہ دے نبی نمرود دی بیٹی نے چھلانگ ماری کتاب بنا لکھ دے جی اللہ نے ابراہیم نبی واسطے بھاگ گلزار ماری تے نمرود دی بیٹی واسطے بھی بھاگ گلزار فرمایا اللہ نے علماء کرام نے لکھی کتاب ہے وہ کتاب والے نے لکھے اللہ نے ہی لڑکی دے وطن دے وچوں وطن تے پیٹ دے وچوں بھی نبی پیدا کرنا فرمایا کہ ابا مشرک ہے جہنم کے اندر چلا گئے یہ بیٹی تے دی مبارک بن گئی ہے اللہ کو منن والی بن گئی ہے اللہ کو پوجن والی بن گئی ہے ابا بے شک ابراہیم دے خدا کو نہ پوج ابراہیم دے خدا دی عبادت نہ کر ابراہیم بھی سچا ہے ابراہیم دا خدا بھی سچا ہے میں مجھے ساتھ ابراہیم دے خدا کو بولے آج مجھے بھی مخلوق در قدر کرو لگے میرا بھرا اپنی جوانی شرک دے بدعت دے اندر اپنی جوانی برباد نہ کر اللہ دی مخلوق دے نہ جھک دے مخلوق دے جھکیوں اللہ جہنم دا آرن دے جہنم دا کتا بڑا جہنم دے اندر اللہ سڑ چھڑے سے جہنم دا مارن بڑا چھڑے سے ولیوں کا احترام کر نبیوں کا احترام کر اللہ والے کا احترام کر تیرے متھے جھکاواں دا ٹائم آوے عبادت دا ٹائم آوے فرمایا کہیں دے گنا متھا جھکامی نبی دے صحابہ نے نبی دا احترام کیتے لیکن نبی دی عبادت کہنی کی ہے اللہ دی کیتی ہے فرمایا اے او نبی دے غلام نبی دے صحابہ نبی دا لعاب مبارک زمین دے تے نہیں منجانے دے نبی دے لعاب کو اپنے ہتھے دے تے جلے دے نبی علیہ الصلوۃ والسلام جو وضو فرمائے نبی علیہ الصلوۃ والسلام دے وضو دے پانی دے قطرے زمین دے تے نہیں منجانے دے اپنے ہتھاں تے جلے دے اپنے پلکاں تے لے سینے تے لے فرمایا جائے نبی دے لعاب کو زمین تے نہیں منجان دیتا جنہاں لوگاں نے نبی علیہ الصلوۃ والسلام دے وضو دے پانی مبارک کو زمین دے تے نہیں منجان دیتا کتنا بڑے عاشق رسول ہیں فرمایا انہاں نبی دا احترام کا اتباع کیتے لیکن سجدہ نبی کو نہیں دیتا اور اگر سجدہ نبی کو نہیں دیتا اگر نبی سجدے کی اجازت نہیں دیتی نبی کو سجدہ جائز کرنی تے ولی کو سجدہ جائز ہے ولی کا احترام ضرور ہے لیکن سجدہ کہتا ہے اللہ کا ہے بہرحال فرمایا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام بھا بچ گئے اللہ بھا
کیا بنائے اللہ نے گلزار بنا دیتے علماء کرام نے لکھے اے جی چھپکلی ہے اے جو ایت لکھے دے مر کا بھا بنے بنان تے ول دے وچ اے بھی پھوکے دیون شروع کر دیتے کیا کہتے جی پھوکے دیون شروع کر دیتے ہی جو میں اپنا حصہ ملا دینا جتا کافر تے مشرک کے بعد چیخا بڑائی کرے ہن تے اللہ دے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطے بعد انتظام میں کرے تے ہن تے چھپکلی اے بھی پھوکے دیون شروع کر دے اپنا حصہ ملا دینا فرمایا تیرے میرے نبی آمد لال فرمیندے اے نبی دی مخالفت پہ چاہیے ان دے پھوکے دیون نال تھا تو کچھ نہ لیکن نبی دی مخالفت پہ چاہیے اللہ دے نبی فرمیندے جڑا ایک ایک ذرہ نال مارے اللہ ایک 100 نمبر دا سوال بتا جڑا ٹوٹا مارے ایک 100 نمبر جڑا کرے مارے تو فرمایا والی تو دا نفلی دا نمبر دا ثواب تھیندے ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمیندے جدا میں نماز کہنا پڑھ دی ہم موڑی وار میں چھڑی چاہتے تے میں چھپکلا جنا انہیں کو مرے دیا کیا کریں گے ہم انہوں کے جو ام المؤمنین نادی میں نماز کہنا پڑھی جان جتا نماز پڑھن دی عورت کو اجازت نہیں ہوگی اللہ نے عورت کو فرمایا نماز پڑھن دی نہ پڑھن دی اجازت دیتی ہے فرمایا کہ دکھو ایام ہو گیا تو فرمایا ثواب کی خاطر میں چھڑی جاتا ہوں تے چھڑی چاہتے ان کو مارا شروع کر دے ہمیں تو تے میں آپا کو وجہ کو مسئلہ سیکھوں جو جتا ظلم دلا پہ ہوتا آپا میں حصہ نہ ملا کیا کروں ان دے حصہ یا گیلا کیلا پہ ہوتے چوک دوتے ایک بلے سے دال رنگ گیا اگر کہیں تو ظلم دلا پہ چاہتے میاں مولے سے تیرا کیا اگر ظلم دلا پہ تیرے بیتے تو کیا تو مسجد جو رہے تو مدرسے جو رہے تیرے آتے تسبیح ہوئے تو قرآن کی تلاوت ہے تیرا ہی کیا کام ہے بے شک ظلم دلا پہ تیرے گیا نبی کے طرف سے ہر نبی آتے یوں کو دسائے جو فرمایا ظالم دا ساتھ نہ دے مظلوم دا ساتھ دے فرمایا ظالم دے سامنے کو شیشہ پڑی دیوار بن آج سارا ماحول بڑھ گیا دے میاں تو لوگ بنا گلے ہوتے کریں گے مولوی یہ مولوی کا کام ہے نہیں مولوی حق سچ کے آگے مولوی جا کے تسبیح ہوئے مولوی مسجد باوے بس نہ کالے مکالا آکے نہ گورے کو گورا آکے نہ چٹے کو چٹا آکے اللہ کا قرآن کو اپنے میں کو دسے دا پہ قرآن کس واسطے ہے فرمایا جڑا مولوی گنگا بنتے دیا کل قیامت والے دن دا گریبانوں سے قرآن دا ہاتھوں سے قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر کوئی حساب نہیں کرنا سے آج تک کے بعد ہو تو بد کر دے گالی کرے سے بہرحال یہ حصہ نہ ملایا کر گناہ دے کمندے وچ اگر یہ حصہ ملائے او دور اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا تیرے میرے نبی فرماگے نبی دا دشمن ہے تیرے میرے نبی فرماگے جو ان نبی دے نال دشمنی کی ہے فرمایا جتا تے کو ملے کو مار دے سے تے اللہ تے کو ثواب ہوئی عطا فرمائے سے اللہ ثواب ملے سے علماء کرام نے لکھے فرمایا پرندہ اے پرندہ میں پار مرندیا
دعا کریں گے اپنا عقیدہ بڑھا 60 سال 70 سال جمعہ پڑھے تقریر سنے واز سنے یہ 60 سال 60 70 سال قرآن سنتا رہ وجے تے ولا بھی تو اللہ کو چھوڑتے اللہ کی مخلوق دے کو جھکے اللہ کو چھوڑتے قبر کو سجدہ کریں اللہ کو چھوڑتے درخت کو سجدہ کریں اللہ کو چھوڑتے اللہ کی مخلوق کو سجدہ کریں میرے 70 سال واز سنن دا فائدہ کیا ہے 80 سال واز سنن دا فائدہ کیا ہے عمل میں شاید تیرے کو زیادہ کمزور ہوا میرا بھیرا یہ عمل دے اندر اپنا سارے ہی کمزور ہے لیکن عقیدہ سونا بڑا عقیدہ پیارا بڑا جیرے جھکان کا ٹائم آوے کہ متھا کہیں دے نہ جھکانی کہ متھا اللہ دے کو ٹکاون تیرا کام میں تے جنت دے اٹھے دروازے کھول دینا میرے اللہ دا کام ہے اور نبی دی مخالفت گھتے نہ ون اللہ والے دی دشمنی گھتے نہ ون قرآن والے دی دشمنی گھتے نہ ون پیغمبر دی نبی دی ولی دی دشمنی گھتے نہ ون فرمایا نبی پیغمبر اللہ والے دا سجن بن تیرے میرے نبی بدلے دے قیامت دا دن سے جن نال سجنا رکھو تے جڑی سب دے اندر ایک ہوئے تے میں اللہ ان سجنا دی وجہ کر دیتے کوئی ہن سب دے اندر کھڑا کر دے جنت عطا فرما دعا ہے اللہ پاک تے عمل دی توفیق عطا فرماوے